عمر امیر روشن ضمیر، عمر امیر روشن ضمیر، عمر تے لوگو پیر علی دا وی پیر، عمر تے لوگو پیر علی دا وی پیر، عمر تے لوگو پیر علی دا وی پیر، علی دا وی پیر۔ عمر دے نام تو ڈر دن کفر جا کل ذاتا، بہادر سینہ تان کے بولے گا میرے ساتھ ہاتھ اٹھا کر، کیا عمر عمر ہے، عمر عمر دیا کیا باتاں، عمر عمر ہے، عمر عمر دیا کیا باتاں، عمر امیر روشن ضمیر، عمر تے لوگ پیر علی دا وی پیر، عمر تے لوگ پیر علی دا وی پیر، علی دا وی پیر۔ عمر دے نام دا ناما کفر تے بھاری ہے، عمر نو جان سنان دی خلقت ساری ہے، ہاں عمر دے نام دا ناما کفر تے بھاری ہے، عمر نو جان سنان دی خلقت ساری ہے، عمر نو جان سنان دی خلقت ساری ہے۔ تو ہم صاحب فرمایا کرتے تھے عمر نو نہیں پہچانے کالے کھنڈراتا، عمر عمر ہے، عمر عمر دیا کیا باتاں، عمر عمر ہے، عمر عمر دیا کیا باتاں، عمر عمر ہے، عمر عمر دیا کیا باتاں۔ او پتر حلالی ماما دے جانا فدا کر دے، عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دن، عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دن۔ او کمی آپ دا سامنے اپنیاں اوقاتاں، بہادر کا ہاتھ اٹھے گا، بہادر کی زبان بولے گی، میرے ساتھ بولے گا عمر عمر ہے، سارے بولیں عمر عمر ہے، عمر عمر دیا کیا باتاں، عمر عمر ہے، عمر عمر دیا کیا باتاں۔ کون عمر؟ ہمارا عمر، ایسا عمر ابن خطاب جو بولن لئی لب کھول دے، ابن خطاب جو بولن لئی لب کھول دے، بن ویندے قرآن عمر جو بول دے، بن ویندے قرآن عمر جو بول دے۔ او کھول بخاری، ہاں کھول بخاری مسلم ترمذی مشکاتاں، عمر عمر ہے، عمر عمر دیا کیا باتاں، عمر عمر ہے، عمر عمر دیا کیا باتاں، عمر عمر ہے، عمر عمر دیا کیا باتاں۔ عمر حضور دی دعاواں دا جواب ہے، بہادر بولے گا سبحان اللہ، سنی بولے گا سبحان اللہ، ہمارا بولے گا سبحان اللہ۔ اور شعر آپ کی نظر کہ روضے پاک تے جا نہیں سکتا مردودے، کتنا رب کی پکڑ دیکھیں، رب کی پھٹکار دیکھیں۔ بندے کے پاس پاسپورٹ بھی ہو، ویزا بھی لگا ہوا ہو، دونوں ٹانگیں بھی سلامت ہوں، مگر گنبد خضرا کی طرف جا نہ سکتا ہو۔ کیوں؟ اس لیے کہ نظام رب نے ایسا بنایا ہے۔ شعر سنیں گے روضے پاک تے جا نہیں سکتا مردودے، عمر دی اکھ دا پہرا اج بھی موجود ہے، روضے پاک تے جا نہیں سکتا مردودے، عمر دی اکھ دا پہرا اج بھی موجود ہے، عمر دی اکھ دا پہرا اج بھی موجود ہے۔ او ملن کیوں دیدار دا کفر نو سوغاتاں،
جو میرا ہے بولے گا میرے ساتھ، جوان بھائی میرے ساتھ بولیں گے، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں، کہ بزنس کر مزدوری باویں ہو کھالا، عمر دے نام دا شام سویرے ہو کالا، عمر دے نام دا شام سویرے ہو کالا، عمر دے نام دا شام سویرے ہو کالا، او اللہ دیسی برکت خیر دا خیراتا، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں۔